بسم اللہ الرحمن الرحیم۔ بلا تاخیر میں دعوت خطاب داں گا ساڑھے معزز مہمان واعظ شیریں بیان مقرر ذیشان حضرت مولانا قاری محمد سمیع اللہ ساجد صاحب آپ شیخو پورا۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد۔ الحمدللہ علی نعمہ الظاہرۃ والباطنۃ قدیما وحدیثا۔ وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون۔ وقال اللہ تبارک وتعالی قل ان صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين۔ اتھے جا کے پینی ہے بڑی مشکل، اتھے عملہ دی سخت پرچول ہووے، اوے اتھے کم نہیں یارو سفارشاں دا، اوے اتھے کم نہیں یارو سفارشاں دا، او سارا کم اتھے تکڑی تول ہووے، تے ہر ایک دے سامنے آ جانا، تے جو جو منہ بولیا بول ہووے، اوہ دے کڑوں فرشتیاں کی پوچھنا، او خزانہ توحید دا جس دے کول ہووے۔ ہر قسم دی حمد و ثنا، آواز چاہے تھوڑی رکھ لیکن چیک نہ آوے جا کناں جو پہندی آواز انہوں بند کر۔ اللہ وحدہ لا شریک دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ آجدہ عظیم شان پروگرام کانفرنس محترم بھائی عبدالحسیب صاحب، دعائے اللہ انہوں نے والد صاحب نو صحت عطا فرمائے، شفاء کاملہ عاجلہ اور دائمہ نصیب فرمائے۔
بھائی عبدل حسیب صاحب دی دعوت تے تساں احباب دے سامنے اج تواڈے نال ملاقات دا پھر موقع مل سکیا ہے۔ اسی طرح بھائی ناصر صاحب اور تسی سارے احباب جنہ دا نام یاد ہے نہیں یاد، دعا کرو اللہ سانو سارے انو دین دے اندر رہ کے دین اتے عمل کرن دی بھی توفیق عطا فرمائے۔ میرے محترم بھائیو، موت ایک ایسی چیز ہے، عربی دا شاعر کہندا ہے الموت قدحن کل نفس داخلوها کل نفس شاربوها والقبر باب کل نفس داخلوها۔ تو جو میرے وال کرو، ادھر میرے نو دیکھو، ادھر میرے وال دیکھو، انہاں نو کام کرن دیو، تسی دھیان میرے وال کرو کہ ایک موت ایک ایسا پیالہ ہے، الموت قدحن کل نفس شاربوها، موت ایک ایسا پیالہ ہے جڑا ہر بندے نو پینا ہی پینا ہے، تے والقبر باب کل نفس داخلوها، تے قبر ایک ایسا دروازہ ہے جتھوں ہر بندے نو گزرنا ہی پینا ہے۔ موت دا پیالہ پین تو بغیر بھی گزارا نہیں، تے قبر دا دروازہ لنگن تو بغیر بھی گزارا نہیں۔ میرے بھائیو آج کنی کو اسی موت دی تیاری کیتی ہے، اینا بڑا زلزلہ آیا، 5 اندر ہون بھی آیا، کنے نے زناکار جنہ نے زنا تو توبہ کیتی ہوئے، کوئی ایسا بدکار بخاؤ جن نے کیا ہوئے یار میرے ملک دے حالات تے انہیں پریشان کون ہو گیا نے، انہا میرا ملک فتنیاں دا شکار ہو گیا، چلو میں بے حیائی تے بغیرتی تو توبہ کرنا۔ کوئی ایسا چگل خور دکھاؤ جن نے انہا بڑا زلزلہ دیکھ کے تے انہیں چگلیاں تو توبہ کیتی ہوئے، کوئی ایسا غیبت خور دکھاؤ جن نے اللہ تو ڈر کے تے غیبتاں چھڑیاں ہون، کوئی ایسا جھوٹ مارن والا جھوٹا بندہ دکھاؤ جن نے اللہ دی ان عذاب تے اللہ دی ازمائش نو دیکھ کے تے توبہ کیتی ہوئے بھی میں بندے دا پتر بن جا نا۔ اس طرح کہہ لو کہ جس طریقے دے نال ملک پاکستان دے اندر فتنے بڑے نے، اسی طریقے دے نال زانی بھی بڑے نے۔ جن عذابات اندر جنی اللہ دیاں ازمائشاں اندر اضافہ ہویا ہے، انہیں چگل خور ودے نے، انہیں غیبت خور ودے نے۔ میرے بھائیو مینوں تانوں موت دا ڈر ہونا چاہیے، ایک زندگی دا سفر ہے، اسٹیشن تے سواریاں اتر دیاں نے چڑھ دیاں نے، اے آخر اسٹیشن آئی جانا ہے، منزل او موت تے قبر دی آئی جانی ہے۔ میرے ذمے جو عنوان لگایا گیا ہے میں بھائی ناصر دے حکم دی تعمیل کر دیا، اسے موضوع تے میں انشاءاللہ کوشش کراں گا کہ میں اس موضوع نو بیان کر سکاں۔ دعا کرو اللہ سانو سارے انو آخرت دی فکر کرن دی توفیق عطا فرمائے، اور میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو عمل کرن دی بھی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن کی بیان کردائے، فرمایا قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ فرمایا لوگو پہلے نمبر تھے اللہ نے نبی پاک نے مخاطب فرمایا، کیویں؟ فرمایا میرے پیغمبر جی کل کہہ دیجئے ان صلاتی، بے شک میرا نماز پڑھنا، میری فجر پڑھنا، میری زور پڑھنا، میری عصر پڑھنا، میری مغرب پڑھنا، میری عشاء پڑھنا، نماز عیدین دی ادائیگی کرنا، جنازے دیاں نمازاں پڑھنا، اللہ فرماندے نے وَنُسُکی کی اگے میرا قربانی دا جانور ذبح کرنا، وَمَحْيَايَ اور میرا زندہ رہنا، وَمَمَّاتِي
اے میرے سونے محمد صلی اللہ علیہ وسلم، اے میرے سونیا کہہ دیجئے میریاں نمازاں پڑھنیاں، میرا قربانی دا جانور ذبح کرنا، میرا دنیا تے زندہ رہنا، میرا دنیا تو ومماتی دنیا تو فوت ہو جانا۔ فرمایا للہ رب العالمین۔ فرمایا سونیا کہہ دیجئے میرا مر جانا اس اللہ واسطے، او میرے سونیو 17 چک دے رہن والے ہو، موت ہونا کسے نبی دی توہین کوئی نہیں، موت ہونا کسے نبی دی توہین کوئی نہیں، موت ہونا کسے پیغمبر دی توہین کوئی نہیں، موت ہونا کسے ولی دی توہین کوئی نہیں، موت ہونا کسے صدیق دی توہین کوئی نہیں، موت ہونا کسے سچے دی توہین کوئی نہیں، موت ہونا کسے ولی دی توہین کوئی نہیں، موت ہونا میرے محترم بھائیو اللہ دے دوست دی توہین کوئی نہیں، بلکہ نیک موت اللہ دی ملاقات دا ذریعہ بن کے آمدی ہے۔ کیا تہاڈا دل نہیں کردا اسی اللہ دی ملاقات کر لئیے؟ کیا میرا دل نہیں کردا کہ میں اللہ دی ملاقات کر لواں؟ میرے سنیو اسی زور اس واسطے پڑھنے ہیں کیونکہ رب نال ملاقات ہو جائے۔ اللہ دے قرآن دا دوسرا مقام سنیو، اللہ دی محبت اللہ دے پیار دی تے ضرورت ہے۔ فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ ایک باری اچھی کہو سبحان اللہ۔ کی خیال ہے؟ سبحان اللہ تے پابندی اچھی کہو سبحان اللہ۔ فرمایا لوگو اگر میرا پیار چاندے جے، میں اللہ دی محبت چاندے جے، اللہ سی نمازاں اس وجہ تو پڑھنے آ تیرے پیار نو لبن واسطے تلاش کرن واسطے۔ ادھر میرے ول دیکھے آجے اللہ فرماندے نے او میرے بندیو اگر میرا پیار چاندے جے پھر میں اپنا پیار عطا کراں گا، لیکن میں کو قانون بیان کردا پیا وا۔ فرمایا قل ان کنتم تحبون اللہ، قانون کیڑا ہے؟ فرمایا فاتبعونی یحببکم اللہ۔ فرمایا لوگو اگر میں رب دا پیار چاہتے ہو تے میرے پیغمبر دیاں گلاں مننیاں پین گیاں، نمازاں انجے پڑھنیاں پین گیاں جویں میرے پیغمبر نے پڑھیاں نے، قرآن انج پڑھنا پوے گا جویں میرے پیغمبر نے پڑھیا، اپنیاں خوشیاں انج کرنیاں پین گیاں جویں میرے نبی نے کیتیاں نے۔ میرے پیغمبر دے طریقے دے مطابق اٹھنا بیٹھنا سونا تے جناب اٹھنا پے گا، میرے پیغمبر دے طریقے دے مطابق اپنیاں شادیاں کرنیاں پین گیاں میرے پیغمبر دے طریقے دے مطابق۔ آپ بند کر دیو یا دی آواز تھوڑی کر دیو، آ کناں وچ پیندا آ جڑا سپیکر ہے نا مسجد ہے بہترین ہے۔ میرے محترم بھائیو اللہ دا قرآن ہے یا میرے پیغمبر دا فرمان ہے، اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے نازل ہونے والا قرآن ہے۔ ان لوگوں اللہ دا پیار میرے پیغمبر دی تابعداری کسوٹی، اللہ دا پیار تا ملدا ہے جے میرے رب دے پیغمبر نال پیار کیتا جائے، اللہ دا پیار تا ملدا ہے جے اللہ دے پیغمبر دی گل منی جائے، اللہ دا پیار تا ملدا ہے جے اللہ دے پیغمبر دی اتباع کیتی جائے۔ کس پیغمبر دی اتباع کرنی ہے؟ جدے اتے قرآن آیا اللہ فرماتے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ اللہ فرماتے نے میرا پیار جاندے ہو تے میرے نبی دیاں گلاں مننیاں پین گیاں۔ بولو نبی پاک دیاں، سارے بولو نبی پاک دیاں۔
اچھا اللہ سی تیرے پیغمبر دا کہنا مننا گے تو سانو کی دمیں گا؟ فرمایا یحببکم اللہ سبحان اللہ، فرمایا تو انہوں میں اپنا پیار دے دواں گا۔ اے باندی کر دیو تو انہوں میں آگے بھی آنا میرے کو تقریر نہیں ہونی، یا تینوں مٹھا کر رب دا واسطہ ہے، سمجھ نہیں ہوتی تینوں، ایک واری خیال ہے۔ اللہ فرماتے نے میں اگر میرا پیار چاہتے ہو تے میرے پیغمبر دی گل مننی پوے گی، میرے پیغمبر دی گل منو گے تے میں تانوں یحببکم اللہ سبحان اللہ، میں تانوں اپنا پیار دواں گا، کلا پیار نہیں دواں گا، وَیَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، او سونےو میں تواڈے گناہ بھی معاف کر دواں گا۔ دسو میں تسی سارے قبراں دا مال بیٹھے ہاں، او سونےو زندگی دا کی پتہ ہے کیڑے موڑ تے مک جاوے تے مینوں تینوں قبر اندر جانا پہ جائے۔ ہائے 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 جے نہیں یقین ہوندا ذرا قبرستان دا حال ویکھ کے ویکھو نا، قبرستان اندر چلے جائیے، اللہ جاندا ہے تانوں قبراں دے اندر بڑیاں بڑیاں دا حسن مٹی دے نال مٹی ہویا پیا نظر آ جائے گا، تانوں قبراں دے اندر بڑیاں بڑیاں دی چدرا مٹی نال مٹی ہوئی پئی نظر آ جائے گی، تانوں قبراں دے اندر بڑیاں بڑیاں دا غرور مٹی دے نال مٹی ہویا پیا نظر آ جائے گا، تانوں قبراں دے اندر بڑے بڑے جناب ترلیاں والے مٹی دے نال مٹی ہوئے پیا نظر آ جان گے۔ او میرے سونےو، او 17 چک رہن والیو، او نہیں رہ تے میں تے تو بھلا کتھے رہنا بے؟ ہائے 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 بے بندے دی زندگی وانگ ڈوراں پیچا موت دا لگیا تے ٹوٹ جانی۔ دعا کرو اللہ ساڈی آخرت چنگی کر دے۔ اللہ سونیا جڑی ساڈی زندگی دی آخری نماز آنی ہے، ساڈی موت اگر فجر تو بعد دا وقت رکھے آئی، اللہ اگر ساڈی موت دا وقت زور تو بعد آوے، اللہ اگر ساڈی موت دا وقت عصر تو بعد آوے، اللہ اگر ساڈی موت دا وقت مغرب تو بعد آوے، اگر ساڈی موت دا وقت تو عشاء تو بعد دا رکھے آئے تے کائنات دیا ربا اے سونیا ربا تینوں ایک کردہ پہ کرنے آ۔ اللہ سنیا سانو اپنی زندگی دی آخری نماز، سانو اپنی زندگی دی جاندیاں جاندیاں الوداعی نماز، اللہ سانو اپنی زندگی دی آخری نماز بھی جماعت نال پڑھنی نصیب فرما۔ اللہ سنیا اللہ سانو موت تو پہلا اپنی زندگی دی آخری نماز بھی جماعت نال پڑھنی نصیب فرما۔ ہاں ہاں میں گل کر رہا سا بے بندے دی زندگی وانگ ڈوراں پیچا موت دا لگیا تے ٹوٹ جانی، روندیا رہنا اے سجنا متران نے پر شکل نمانی لک جانی، لکھ پاوے اناج دے ٹیر ہوون، پاوے اناج دے ٹیر ہوون پر چوگ حصے دی پنچیاں چگ جانی، اوتے جدو موت دی پینیے تو جو اوتے جدو موت دی پینیے او جدو موت دی پینیے شام ویرا آس واپس مڑن دی مک جانی۔ سونیا تیریاں امیداں مٹی وچ رل جان گیاں جدو موت دا صدا آ جائے گا، تیریاں امیداں اوتھے دیاں اوتھے رہ جان گیاں جدو موت دا وقت آ جائے گا۔ میرے آقا فرماتے نے جان دے جے کہ نیک بندے نو موت کنی پیاری آندی ہے۔ ادھروں میرے پیغمبر دا فرمان سنیے، آقا فرماتے نے نیک بندہ دنیا تو جا رہا ہے، او لوگوں 5 ٹائم دا نمازی دنیا تو جا رہا ہے، لوگوں تہجد پڑھنے والا دنیا تو جا رہا ہے، قرآن دیاں تلاوتاں کرنے والا دنیا تو جا رہا ہے۔ ادھروں موت نیک بندے دی آ رہی ہے، ادھروں رب والوں پیغام آ رہا ہے، ادھروں اللہ والوں پیغام آیا، فرشتے سونیاں سونیاں شکلہ لے کے کھڑے
کھڑے ہو گئے نے تے کہندے کی نے یا ایت ہم نفس المطمئنہ سبحان اللہ کہو نا سبحان اللہ ایک باری کھل کے کہو سبحان اللہ یا اللہ جڑے میرے ویر سبحان اللہ کہندے پہنے کوئی صدائے موت وقت یا ایت ہم نفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ میرے آقا فرماتے نے جدو نیک بندے دی موت دا وقت آندا ہے جدو نیک بندے دی روح نو کڈیا جاندا ہے تے دو فرشتے سونیاں شکلاں والے آ کے نو کہندے نے او نیک روح نیک جسم دے وچوں نکل نیک بندے دیا بیٹیا چل اللہ وال یا ایت ہم نفس المطمئنہ اوے مطمئن روح اس حالت دے وچوں نکل اج پاک کائنات دا رب تیریاں تہجداں دی وجہ تو اج تیریاں قرآن دیاں تلاوتاں دی وجہ تو تیرے اوتے مطمئن ہو گیا مطمئن روح رب ول لوٹ جا ارجعی الی ربک راضیۃ مرضیہ تیرے تے رب راضی ہے تم ہی رب تے راضی ہو جا ہاں کیویں بندہ اللہ تے راضی ہوندا ہے ہاں رب دا بندہ کنج رب تے راضی ہوندا ہے مارا کھا کے اللہ تے راضی قرآن دیاں جناب تلاوتاں کر کے تے کسے ظالم دیاں چڑکاں برداشت کر کے اللہ تے راضی میرے محترم بھائیو ادھر دھیان میرے وال کرے آجے اے تے نیک بندے دی گل ہے بڑے ادب دے نال بڑے پیار دے نال اے دی روح نو کڈیا جاندا ہے تے ادھر جان دے جے ظالم بندے دی روح نو کیویں قبض کیتا جاندا ہے میرے محترم بھائیو سن کے تے بدن کانپ جائے روح کانپ جائے اللہ دا قرآن تے قرآن دا ترجمہ ہے میرے آقا فرماتے ہیں حدیث دا بھی ترجمہ ہے آقا فرماتے نے جدو بد بندے دی روح نو کڈیا جاندا ہے تے دو فرشتے ڈرونیاں شکلاں والے اتے آ کے تے پیراں ول کھڑے ہو جاندے نے تے نالے لوہے دیاں گرداں مار دے نے ایدی کٹائی کر دینے تے نال کہندے نے یا ایتھا النفس الخبیثہ یا ایتھا النفس الخبیثہ اوے خبیث روح خبیث جسم دے وچوں نکل اوے گندی روح گندے جسم دے وچوں نکل بے ایمان روح بے ایمان جسم دے وچوں نکل اے گندیا گندی روح اج ارجعی الی غضب اللہ اج تیرے رب دے غضب نے تینو یاد کیتا ہے اج تینو پتہ لگے گا تو چوریاں کنج کردا سیں اج تینو پتہ لگ جائے گا اج تو زناکاری دا مزہ چکھن لگا اج تینو بدکاریاں دا پتہ لگے گا تو بے حیائیاں کنج کرنا کیویں چغلیاں کردا کیویں غیبتاں کردا کیویں بے حیائیاں کردا کیویں نماز چھڑدا اج ارجعی اج رب دے عذاب نے تینو یاد کیتا ہے ظالمہ زندگی برباد کر کے آ گیا ہے میرے آقا فرماتے نے اس بندے دی روح جسم دے اندر کمبن لگ جاندی ہے پھر قرآن دی آیت دا ترجمہ پھر بندہ جب روح نکل دیئے پھر بندہ اڈیاں نال اڈیاں ماردا ہے پھر بندہ اڈیاں دے نال اڈیاں ماردا ہے پھر بندہ پنڈلی دے نال پنڈلی ماردا ہے پھر بندہ لتاں دے نال لتاں ماردا ہے میرے قرآن نازل ہون والا میرے پیغمبر تے آن والا سونا قرآن پھر قرآن دی آیت دا ترجمہ حلقوم تک روح بندے دی آندی ہے کن جاندی ہے میرے آقا محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماتے نے دھیان میرے وال کرنا آپ فرماتے نے پھر بندے دی روح نو کڈن دا مرحلہ شروع کیتا جاندا ہے پھر بندے دی روح پنڈلیاں والوں پیراں والوں اللہ تعالی دے حکم نال فرشتے کڈدے نے پیراں والوں پنڈلیاں والوں روح نکلدی پئی ہے بندہ دا چیخاں ماردا پیا ہے وہ ادھر گوڈیاں تک گوڈیاں وچ ہندی ہندی جناب لک تک پہنچ دیے پھر اتھوں ہندی ہندی حلقون قرآن دی آیت حلقون ایتھے آ کے تے گردن دے اندر بندے دی روح پھس جاندی ہے او لوکو مارون لگ پیندی ہے
باپ رون لگ پیندا ہے، لیکن میرے پیغمبر فرماندے نے وہ بندہ جدوں موت دا وقت قریب آندا ہے تے جدوں آقا فرماندے نے تہاڈا کوئی بھائی بہنا موت دے منہ تے پے ہون تے اپنے ویر واسطے ثابت قدمی دی دعا کریا کرو، من کان آخر کلامہ لا الہ الا اللہ۔ میرے آقا فرماندے نے ایک بندہ دنیا تو جا رہا، ایک بندہ موت دے منہ اندر جا رہا ہے، ایک بندہ دنیا نو الوداع کر کے جا رہا ہے، ایدیاں اکھاں بند ہوندیاں ہوندیاں، ایدی دل دی دھڑکن بند ہوندیاں ہوندیاں، ایدی ہاتھ دی حرکت بند ہوندیاں ہوندیاں، ایدے پیراں دی حرکت بند ہوندیاں ہوندیاں، ایدیاں اکھاں بند ہوندیاں ہوندیاں، ایدی زبان بند ہوندیاں ہوندیاں۔ میرے پیغمبر فرماندے نے اس دنیا تو جاندیاں جاندیاں دنیا چھڈن والے نے ایک بار زبان وچوں دنیا چھڑدیاں چھڑدیاں پڑھ لیا لا الہ، پڑھ لو لا الہ، اچھی پڑھو لا الہ لا الہ، کوئی الہ نہیں مگر اللہ، لا الہ کوئی حاجت روا نہیں مگر اللہ، لا الہ کوئی داتا نہیں مگر اللہ، لا الہ کوئی بھی بگڑیاں بنان والا نہیں مگر اللہ، لا الہ کوئی بھی نفع دا مالک نہیں مگر اللہ، لا الہ کوئی نقصان دین والا نہیں مگر اللہ، لا الہ کوئی بیٹیاں دین والا نہیں مگر اللہ، لا الہ کوئی بیٹے دین والا نہیں مگر اللہ، لا الہ وہ کوئی بھی نہیں کوئی بھی نہیں کوئی بھی نہیں مگر اللہ۔ میرے آقا فرماندے نے دنیا تو انہیں جاندیا جاندیا پڑھیا پڑھو لا الہ لا الہ، آج اے ہوئی جملہ پکانا ہے اچھی پڑھو لا الہ الا اللہ۔ میرے آقا فرماندے نے داخل الجنہ داخل الجنہ، ادھروں روح نکلے گی ادھروں اللہ اس بندے نو جنت دا ڈائریکٹ داخلہ دے گا، ادھروں روح نکلے گی ادھروں لا الہ الا اللہ دی برکت نال اللہ جنت دا داخلہ عطا کرے گا۔ دعا کرو اللہ سانو چنگی موت نصیب فرمائے، آمین کہہ دیو۔ تے مشرک نو چنگی موت آ سکدی، اونچی بولو مشرک نو چنگی موت آ سکدی، تے جڑا شریر ہوے غرور کرن والے نو چنگی موت آ سکدی، جڑا تکبر کردا انہوں موت چنگی ہوندی ہے۔ یقین جانو اسی تے 5 نمازاں پڑھ کے تکبر تے حسد تے بغض دے بھریا ساڈا جسم، یقین جانو نمازاں وی 5 پڑھنے آ ٹکیاں جڑے مٹھے تے مراب پائے نے تے غرور تے تکبر ساڈا جاندا۔ مینوں اے دسو جڑا مٹی دا بابا ہوئے انہوں تکبر پھبدا ہے، اور سانو تکبر پھبدا ہے، سانو غرور پھبدا ہے۔ جڑا بابا تکبر کرے، جڑی بیبے تکبر کرے، جڑا منڈا تکبر کرے، جڑی کڑی تکبر کرے، ساڈے وچوں جڑا تکبر کرے انہوں لے جاؤ پھڑ کے قبرستان دے اندر۔ او سونے اسی جننے بھی بیٹھے ہاں قبراں دا مال ہی بیٹھے ہاں، قبراں بھی یقین جانو قبراں دا مالیاں قبراں دا مالیاں۔ نیک موت تے بری موت دا فرق اللہ دے قرآن نے بیان کیتا ہے۔ اللہ دا قرآن کی کہندہ ہے، فرمایا کل نفس ذائقۃ الموت۔ اے میرے سونے پیغمبر کہہ دیجئے، تیرے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہہ دیجئے، کل کہہ دیجئے، ادھر میرے ول کل کہہ دیجئے نفس ذائقۃ الموت، ہر نفس نے موت دا ذائقہ چکھنا میں، ہر ماسٹر نے موت دا ذائقہ چکھنا میں، ہر باپ نے موت دا ذائقہ چکھنا میں، ہر ماں نے موت دا ذائقہ چکھنا میں، ہر جوان نے موت دا ذائقہ چکھنا ہے۔ کل نفس ذائقۃ الموت، ہر سونے نے موت دا ذائقہ چکھنا میں، کل نفس ذائقۃ
ذائقۃ الموت، ہر غرور کرنے والے مغرور نے موت دا ذائقہ چکھنا وے، کل نفس ذائقۃ الموت، ہر مولوی نے موت دا ذائقہ چکھنا وے، کل نفس ذائقۃ الموت، ہر مفتی نے موت دا ذائقہ چکھنا وے۔ اج معاملہ ہی بڑا عجیب ہے، آخے جی پردہ کر گئے نے اللہ دے نبی، دنیا تو گئے تے ضرور نے مگر پردہ کر گئے۔ اوے سونیا کیا تو کروں قانون دے اندر، کیا تو رب دے قرآن دی توہین تے نہیں کردا پیا؟ میرے آقا نو اللہ نے فرمایا سونیا ایک وقت آنا ہے، انک میت و انہم میتون، اے میرے سونیا ایک وقت آنا ہے کہ موت توانو بھی آ کے رہنی ہے۔ میرے سونیا ایک وقت آنا ہے کہ میں رب کہنا پیا، میرے سونیا موت توانو بھی آئے گی۔ اللہ دے قرآن نے جو بیان کیتا ہے فرمایا کل نفس ذائقۃ الموت، موت تے توانو بھی آنی ہے۔ اللہ جانتا ہے میرے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے پیغمبر نے اعلان کر دیتا ہے میرے صحابہ چلو نہ حج کرن واسطے چلیے۔ میرے پیغمبر حج دی تیاری پہ کر دینے، ادھروں چل دیاں میرے نبی دے صحابہ بھی نال، صحابیات بھی نال، لوگوں میرے پیغمبر مکہ المکرمہ دے اندر پہنچ دینے۔ اج لوگوں اے حجۃ الوداع بھی ہے میرے پیغمبر دا آخری تے پہلا حج، ایک حج میرے نبی نے اپنی زندگی دے اندر کیتا ہے۔ میرے پیغمبر ایز تشریف فرما نے، میں کل مختصر خلاصہ طور بیان کرا، میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے او میرے ساتھیو، او میرے جانثارو، ماشاءاللہ شاعر اسلام مولانا محسن حسن بلالی صاحب تشریف لے کے آئے نے، دعا کرو اللہ تعالیٰ جوان دی زندگی اندر برکت فرمائے، آمین کہہ دیو، اللہ انہوں آنا قبول فرمائے۔ دھیان میرے ول، میرے پیغمبر علیہ السلام حجۃ الوداع دے موقع تے پہنچے، حجۃ الوداع دے موقع تے میرے پیغمبر علیہ السلام نے اپنے صحابہ نو آکھے آئے او میرے ساتھیو ایک بندے نو اللہ نے اختیار دے دیتا ہے، چاہے تے او دنیا تے روے یا چاہے او رب کول جانا پسند کر لبے، لیکن اس بندے نے اپنے رب کول جانا پسند کر لیا ہے، اس بندے نے اپنے رب کول جانا پسند کر لیا ہے۔ اور لوگوں ابو بکر دیاں تے چیخاں نکل گئیاں، ابو بکر یارگار رون لگ پیا ہے۔ حضرت عمر فرماندے نے او یار ابو بکر کیوں روندے پے جے؟ اللہ دے نبی نے تے ایک بندے دی گل کیتی ہے تسی رون لگ پے جے۔ حضرت ابو بکر فرماندے نے او میرے یار عمر مینوں دس تے صحیح نا او کیڑا بندہ اللہ دے نبی تو بغیر ہو سکدا جنوں اللہ موت تے زندگی دا اختیار دے دے وے۔ ہن پتہ لگدا ہے اللہ دے نبی سانو جدائیاں دین والے نے، ہن پتہ لگدا ہے کہ اللہ دے نبیاں نو قریب ساڈے تو جدا ہون والے نے۔ ادھروں ہلے گلاں ہو رہیاں نے، ادھروں قرآن دیاں دائیاں اذا جاء نصر اللہ والفتح، میرے سنیا ویکھیں گا قریب تیری تواڈے تے فتح بھی آ جائے گی، کامیابی بھی آ جائے گی۔ سنیا دیکھے گا لوگ تیرے دین اندر آن گے اور فوج در فوج داخل ہوندے جان گے، تیرا دین قبول کر دے جان گے۔ ادھروں لے آتائیاں، ادھر دوسری تیسری ایک اور آیت مختلف تین آئے، دو تے جڑیاں آیت آئیاں، ادھروں آیت جبریل ایک آخری قرآن دی آیت لے کے آیا، کہندہ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی
ورضیت لکم الاسلام دینا. جبریل آیا او لوگو اج میرے محمد دا دین پورا ہو گیا ہے, اج میرے سونے پیغمبر دا دین پورا ہو گیا ہے. میرے پیغمبر نے ایتاں پڑھ کے سنائیاں, الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. اللہ اے میرے سونےاں جڑیاں میں تیریاں ڈیوٹیاں لائیاں سن دین والیاں ج تیری نبوت قیامت تک چلے گی, لیکن نبی دی ڈیوٹی پوری ہو گئی ہے, میرے محمد دی ڈیوٹی پوری ہو گئی ہے. قرآن 30 پارے پورا ہو گیا ہے, قرآن تے 30 پارے پورے ہو گئے, 114 سورتاں پوریاں ہو گئیاں, قرآن بھی پورا ہو گیا. اے میرے سونے تیرا دین بھی اج مکمل ہو گیا ہے. اج جڑی میں نعمت تواڈے تے کیتی ہے او لوکو ابو بکر پھر رون لگ پیندے, کہندے فرماندے نے او جدوں کسے نبی تے دین مکمل ہو جائے تے او دا آخری وقت بھی آ جاندا ہے. میرے پیغمبر فرماندے نے او میرے ساتھیو آج چنگی طرح میرے کڑ مسئلے پوچھ لو, شاید کہ آئندہ سال میں تواڈے نال حج کرن واسطے نہ آ سکاں, آئندہ سال میں تواڈے نال حج کرن واسطے نہ آ سکاں. ہائے ہائے میرے پیغمبر ارکان حج ادا فرماندے نے تے واپس آ گئے. او لوگو آہستہ آہستہ میرے نبی تے ربیع الاول دا مہینہ طلوع ہو گیا ہے. اسے مہینے اندر میرے پیغمبر دنیا تے تشریف بھی لے آئے نے, اللہ دے پیغمبر دنیا تو بھی گئے نے. میرے پیغمبر علیہ السلام چلتے ہیں, آپ علیہ السلام نو سر دا درد ہویا تے آپ فرماندے نے عائشہ مینوں سر دا درد ہو رہا ہے. اما عائشہ فرماندیاں نے سونے محبوبہ جے تانوں سر دا درد ہو رہا ہے تے میں عائشہ صدیقہ نو بھی درد ہو رہا ہے. اما عائشہ فرماندیاں نے اے ہوئی سر دا درد اللہ دے نبی دا موت دا پیغام لے کے آ گیا ہے. میرے پیغمبر علیہ السلام دی طبیعت آہستہ آہستہ بگڑتی جا رہی ہے. میرے پیغمبر نو سخت بخار ہے, بخار دیاں انیاں شدتاں ہو گئیاں نے. میرے پیغمبر کو نماز واسطے مسجد نبوی دے اندر بھی نہیں جایا جا رہا. میرے پیغمبر علیہ السلام فرماندے مینوں ایک ٹپ دے اندر بٹھا دیتا جائے. میرے پیغمبر نے فرمایا میرے اوتے پانی بہایا جائے. پانی بہایا گیا, میرے محبوب دی بخار دے اندر تھوڑی کو کمی آئی ہے. میرے محبوب پیغمبر ہن جناب غسل فرمایا, اس تو بعد میرے نبی جناب وضو فرماندے, آپ وضو فرماندے نے تے پھر غشی طاری ہو جاندی ہے. میرے پیغمبر نے پھر وضو فرمایا, پھر بے ہوشی طاری ہو گئی. پھر میرے پیغمبر نماز واسطے غسل اپنا وضو فرمایا, پھر غشی تے بے ہوشی طاری ہو گئی ہے. جدوں میرے پیغمبر محمد اچھی پڑھو صلی اللہ علیہ وسلم نے سمجھیا کہ میرے اندر مسجد جان دیاں قیمتاں نہیں رہ گئیاں تے میرے نبی فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس. عائشہ لوگاں نو کہہ دیو, ابو بکر نو کہہ دیو لوگاں دی امامت کروائے. حضرت اما عائشہ رون لگ پئیاں, فرماندیاں نے اے اللہ دے نبی جی اے میرے سرتاج, میرے ابو تے رقیق القلب انسان, میرے ابو تے دل دے نرم انسان بندے نے. میرے ابو کوڑوں ابو بکر کوڑوں تہاڈا خالی مصلا ویکھ کے برداشت نہیں جے ہونا. تسی ابو بکر ابو دی بجائے عمر نو کہہ دیو لوگاں دی امامت کروائے. آپ فرماندے نے نی عائشہ مرو ابا بکر فلیصلی بالناس, اج میرے مصلے تے آئے گا تے ابو بکر ہی آئے گا, اج ابو بکر ہی میرے مسلے تے آئے گا. او لوگو میرے پیغمبر علیہ السلام دے اج مسلے تے ابو بکر آ رہے نے رضی اللہ تعالیٰ عنہ. صحابہ دیاں چیخاں پیاں نکل دیاں, مسجد نبوی اندر سوگ جیسی حالت بن گئی ہے. اج پہلی دفعہ میرے پیغمبر دی موجودگی دے اندر ابو بکر مسلے تے آ رہے نے. میرے پیغمبر دے مسلے تے آ کے جناب ابو بکر کمبدے ہاتھاں دے نال نماز پڑھائی, ہاتھ بننے کہندے الحمدللہ
رب العالمین۔ جماعت کروائیے ان لوگ کو ابو بکر چند نمازاں 17 یا 14 نمازاں میرے پیغمبر دی زندگی دے اندر پڑھائیاں۔ میرے پیغمبر علیہ السلام جو حجرہ عائشہ دا ناڑی مسجد نبی دے اندر میرے پیغمبر نے حجرے تو پردہ اٹھایا، ابو بکر کے جماعت کروان دے پہنے۔ آج میرے نبی فرمان دے ہون کے آج میں ویکھاں تے صحیح میرے باغ دے پھول کنج دے لگ دے پہنے، پھلا پھولا رہے یا رب یہ چمن میری امیدوں کا، جگر کا خون دے دے کر یہ بوٹے میں نے پالے گئے۔ اللہ دے پیغمبر علیہ السلام مسجد نبی آپ علیہ السلام ہون پھر میرے نبی محمد صلی اللہ علیہ وسلم مسجد نبی اندر جانا چاہتے نے، نماز واسطے جانا چاہتے نے۔ میرے پیغمبر نے ایک ہاتھ اپنے پیارے حضرت علی دے کندھیاں تے رکھے آئے رضی اللہ تعالیٰ نو، ایک ہاتھ جناب سیدنا عباس اپنے چچا دے کندھیاں تے رکھے ہے۔ میرے پیغمبر دے پیر لکیراں یعنی لکیراں دی شکل اندر مسجد دے اندر آ رہے نے، کمزوری اتنی ہو گئی ہے اللہ دے محبوب کو جناب مسجد دے اندر آپ خود چل کے جایا بھی نہیں جا رہا۔ میرے پیغمبر اس حالت دے اندر مسجد نبی اندر پہنچے نے، جناب صدیق کہے دیجئے رضی اللہ تعالی، اچھی کہو رضی اللہ تعالی، بلند آواز نہ کہو رضی اللہ تعالی عنہ، صحابہ دی جماعت کروان دے پہنے۔ میرے پیغمبر جناب صدیق دے کھبے پاسے بیٹھ گئے، تو جو جناب صدیق دے کھبے پاسے بیٹھ گئے نے۔ میرے پیغمبر صدیق دی امامت کروان دے پہنے، بے صدیق صحابہ دی امامت کروان دے پہنے۔ پہلے دے اللہ دے محبوب پیغمبر دی آمد محسوس کر کے جناب صدیق اپنا مسلح چھڑن لگے نے، تے میرے پیغمبر علیہ السلام نے اور لوگوں صحابہ نے پیچھے انج بٹاں تے اپنے رانا تے ہاتھ مارے، صدیق نو پتہ لگ جائے سونا پیغمبر آ گئے نے۔ میرے پیغمبر نے فرمایا او صدیق جماعت تو پیچھے نہیں ہٹنا، جماعت بند نہیں کرنی، جماعت امامت دے مسلح تو پیچھے نہیں ہٹنا۔ اور لوگوں میرے نبی نے فرمایا سلو سلو نمازوں جو پڑھو جی میں پڑھیے، نمازوں جو پڑھو جی اچھی بولو، نماز دی باری چپ کر گئے، نمازوں جو پڑھو جی کئی ساڑھے پرائیں جدے ہوندے نے جلسے بڑے سنتے نے، نماز جلسیاں دے چسکولے ہوندے نے، نماز پڑھ دے کوئی نہیں۔ دعا کرو اللہ تو انہوں سانو سارے انہوں 5 ٹائم دا پکا نمازی بنائے۔ اچھی آمین کہو نا، ہونا ایتھے آمین تو اٹھی نکل دی نہیں، اچھی کہو آمین۔ میرے جوان سارے آمین کہو، جنہیں فیس بکیے بیٹھے نے سارے اچھی آمین کہو۔ میرے پیغمبر تو جو میرے بل میرے پیغمبر نے صدیق دی جماعت کروائی ہے تے صدیق نے صحابہ دی کروائی ہے۔ آخر وقت گزردا گیا، میرے نبی تے 10 ربیع الاول دا دن آیا، پھر 11 ربیع الاول دا دن آیا۔ میرے پیغمبر پھر 12 ربیع الاول ایک اخیر دن آ گیا۔ ان لوگوں آج 12 ربیع الاول دے دن آج سورج دیاں کرنا عجیب انداز نال چڑھ دیاں پیاں نے۔ آج سورج اپنیاں کرنا عجیب انداز دیاں لے کے چڑھدا پہ آئے۔ تے پتہ کوئی نہیں کہ پورے مدینے اندر قیامت صغریٰ ٹوٹن لگی ہے۔ تے پتہ کوئی نہیں آج مدینے دے اندر قیامت جیسا منظر آن لگا ہے۔ اور لوگوں میرے پیغمبر علیہ السلام نے اپنے سارے غلاماں نو آزاد کر دیتا ہے۔ اللہ دے محبوب پیغمبر اما عائشہ دے حجرے دے اندر نے رضی اللہ تعالیٰ عنہ، عابد باپ دی عابدہ بیٹی ہے، زاہد باپ دی زاہدہ بیٹی ہے، رفیق باپ دی رفیقہ بیٹی ہے۔ اور لوگوں امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی پاک علیہ السلام کو اما عائشہ صدیقہ دا ویر عبد الرحمن آیا ہے۔
او دے ہاتھ دے اندر مسواک تے میرے پیغمبر بار بار مسواک نو دیکھ دے نے تیرے نما فرماندی مینوں انج لگا جویں اللہ دے پیغمبر مسواک کرنا چاہندے نے تے میں اپنے ویر عبد الرحمان کوڑوں مسواک لے کے نبی پاک دی خدمت دے اندر پیش کیتی ہے تے میرے پیغمبر نو کمزوریاں اینیاں ہو گئیاں نے او سونے اللہ دے پیغمبر کوڑ مسواک نہیں چتھی گئی اللہ دے پیغمبر نے مسواک عائشہ نو پکڑائی ہے تے اما عائشہ نے اپنے دنداں دے نال پی جناب نرم کر کے نبی پاک علیہ السلام نو دتی ہے تے اما فرماندیاں نے اللہ تیرا کتنا شکر ہے اللہ میں تیرا بڑا شکریہ ادا کرنیاں اما فرماندیاں نے اللہ جتھے مینوں تو اور بھی بڑیاں نعمتاں دتیاں نے اللہ میں ایسا ہوتے تو اور بھی بڑے فضل کیتے نے اللہ جاندیاں اپنے نبی میرے خامد دا تے میرا لعاب بھی تو کٹھا کر دیتا ہے میں عائشہ گناہگار تے اللہ دے رسول دا لعاب بھی کٹھا کرتا ہے اے تو اللہ دے محبوب پیغمبر اما فرماندیاں نے نبی پاک میری گود دے اندر نے میری گود اندر سار رکھے ہے تے اللہ دے محبوب پیغمبر یعنی 10-11 ربیع الاول دی رات اگلے دن میرے پیغمبر اللہ کو جان لگے نے وہ آخری رات اما فرماندیاں نے میرے دیوے دے اندر تیل بھی کوئی نہیں میں گوانڈن کو تیل مانگ کے لیا کہ آج میں رج کے اپنے سونے بچے رہی ویکھ لگا آج میں رج کے اپنے پیارے دی آخری بار زیارتیں کر لما ادھر تیان میرے وال میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے محبوب پیغمبر اما فرماندیاں نے تے اللہ دے نبی نے گود دے اندر میرے گود اندر اپنا سر مبارک رکھے ہے بینا سحری وانا خری بینا بخاری دے الفاظ بینا سحری وانا خری اما فرماندیاں نے او لوگو جدوں اللہ دے پیغمبر نے دنیا چھڈیے گھر بھی میرا سی تے گود بھی میری سی اما فرماندیاں نے میرے نبی دا سا مشکل ہوندا آپ فرماندے عائشہ مینوں اٹھا کے بٹھا دیتا جائے اللہ دے نبی اتے یمنی چادر آپ فرماندے نے عائشہ مینوں اٹھا کے بٹھا دیتا جائے اما فرماندیاں نے اللہ دے نبی نہ بیٹھے نے نہ لیٹے نے بس درمیان دے اندر میرے محبوب پیغمبر فرماندے نے عائشہ اتنی دیر نو باہر کو بندہ دروازہ کھڑکا رہا ہے ادھر آپ فرماتے نے جاؤ دروازے تے دستک ہو رہی ہے ویکھو نا بندہ کون ہے تے اما فاطمہ کہہ دے رضی اللہ تعالی جان دے تیاں نو پیار ماپیاں نال کنا ہوندا ہے اس کو پہلے دا واقعہ او سن لو میرے پیغمبر مرگ والے بیماری والے بستر دے پہنے آپ فرماتے نے نہیں میری عائشہ ذرا میری فاطمہ نو تے آواز مار کے لے کے جان دیو کہ جدو بندہ بیماری والے بستر تے پیا ہوئے تے اپنے انو یاد کر کے روندہ ہے اپنیاں بیٹیاں نو یاد کر کے روندہ ہے اپنے بیٹے آپ فرماتے نے میرے شہزادیاں حسن و حسین نو بلایا جائے میرے پیغمبر دی بیٹی ادھر تیان میرے پیغمبر دی بیٹی اللہ دے محبوب وال ٹر دی آ رہی ہے او لوگوں کون آئی فاطمہ جنت دیاں عورتاں دی سردار میرے پیغمبر دی بیٹی جتے بارے آپ فرمایا کر دینے فاطمہ تو بزعت منی او لوگوں فاطمہ میرے جگر دا ٹکڑائے اللہ دے پیغمبر اگے تے اپنیاں بیٹیاں دا اٹھ کے استقبال کرے کر دے سن آج کمزوریاں انیاں ہو گئیاں اللہ دے پیغمبر کو اٹھیا بھی نہیں جا رہا میرے پیغمبر دی بیٹی فاطمہ جلدی نہ لائی آکے میں نے نبی اللہ دے نبی اپنے باپ دے سینے نہ لگ گئی میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا نہیں فاطمہ اپنا کان تے میرے قریب کرنا سیدہ فاطمہ نے اپنا کان نبی پاک اپنے باپا دے قریب کیتا ہے فاطمہ رون لگ پئی پھر دوسرا نبی پاک نے فرمایا
فرمایا فاطمہ دوسرا بھی کن میرے قریب کر. فاطمہ مسکران لگ گئی. جدو اللہ دے نبی دنیا تو چلے گئے آپ علیہ السلام اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا پوچھدیاں نے اے میرا پتر فاطمہ دس تے صحیح جدو تیرے باپ اللہ دے نبی میرے سرتاج دنیا تو گئے سن تے دو گلاں کیڑیاں کیتیاں سن؟ نبی پاک نے تو رون لگ پئی مسکران لگ گئی. اما فرماندیاں نے اے اما عائشہ پہلی تے بات اے کیتی سی میرے ابو جان فرماندے سن اے میرا پتر فاطمہ اے میری لاڈلی فاطمہ ہن بہتا غم نہ کری ہن بہتا پریشان نہ روی تیرا بابا رب کول جان والا ہے. تے دوسرے نمبر تے اے بات کیتی میرے ابا جان نے میں میرا پتر فاطمہ سارے نال پہلا میری تیری ملاقات ہوئے گی. اے میرے پیغمبر اما فاطمہ فرمان باہر کوئی بندہ دروازے تے دستک دے رہا ہے بولتا بھی نہیں نظر بھی نہیں آمدا. اما فاطمہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے ابا جی بار کو بندہ دروازے تے دستک دے رہا ہے بولتا بھی نہیں تے نظر بھی نہیں آندا. اما فرماندیاں نے انجی لگتا ہے ابا جی ایک عربی آیا ہے یا تہاڈا کوئی صحابی آیا ہے. ادھر میرے نبی دے کول نوریاں دا سردار جبریل بیٹھا ہے کہندا سونے محبوبا اے عام بندہ نہیں آیا اے ملک الموت آیا ہے. اے جڑے گھر دے اندر جاندا ہے اپنی اولاد ماپیاں کو انہاں دی اولاد نو کھو کے لے جاندا ہے. آ کے جبریل کہندا سونے محبوبا اے عام بندہ نہیں آیا موت دا فرشتہ آیا ہے. آ کے کہہ رہا ہے اندر آن دیاں اجازتاں منگ رہا ہے. اللہ نے انہوں دنیا تے تواڈے گھر بھیجیا ہے تے تواڈے کولوں اندر آن دیاں اجازتاں منگدا پیا ہے. میرے آقا فرماندے نے فرشتے نو کیوں نہیں اجازت کہ اللہ تعالی نے اس موت دے فرشتے دی ڈیوٹی لائی ہے. اوے موت دے فرشتے ایک بعض محدثین نے لکھیا ہے کہ اسرائیل آیا بعض محدثین کہندے نے کہ مخصوص فرشتہ میرے پیغمبر وال موت دا پیغام لے کے آیا ہے. اللہ دے نبی جی وہ فرشتہ آیا ہے تواڈے کول اندر آن دی اجازت اس وجہ تو لے رہا ہے کیونکہ اللہ تعالی نے انہوں پیغام دے کے گلے آئے او میرے سونے نبی محمد دے دروازے تے چل آئے جدا چہرہ بدوہا والا جدیاں زلفاں باللیل والیاں جدا چہرہ میں پیارا بنایا جدے تے 30 سپارے قرآن دے میں نازل کیتے. اے موت دے فرشتے میرے نبی دے دروازے تے جانا ہی تے اجازت لے کے جانا ہی. اگر میرا نبی میرے قرآن پسند کرے تے ٹھیک ہے جے نہ آنا پسند کرے تے میں اپنے نبی نو قیامت تک واسطے زندہ رکھاں گا. تے میرے پیغمبر اے پرو الفاظ بول دینے آ چہرہ سنانا وال کیتا ہے تے میرے پیغمبر فرماندے نے اللہ اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی. اوے ابو بکر پیاریوں میں اپنے رب کو جانا پسند کر لیا ہے. ادھروں عائشہ صدیقہ فرماندیاں نے 3 بار نبی پاک نے جملے بولے نے اللہم اغفر لی اللہ مینوں معاف کر دے. اسی گناہاں دیاں پنڈاں لے کے اللہ کو کدی گناہاں دی معافی نہ منگیے. میرا نبی جی دی جوانی پا کے جدا بچپنا بولو پا کے جدا لڑکپنا بھی اچھی بولو جی دی جوانی بھی جنہ دا بڑھاپا بھی اچھی بولو جن دی جوانی بھی او جی دی 63 سال تے 4 دن دی زندگی پا کے او نبی کہندا اللہ مینوں معاف کر دے. اسی چغل خوریاں کر کے کدی معافی نہ منگیے اسی غیبتاں کر کے کدی معافی نہ منگیے. میرے پیغمبر اما عائشہ دی گود دے اندر اما فرماندیاں نے نبی پاک نے اللہم اغفر لی 3 جملے بولے پھر میرے نبی نے چہرہ سمانا وال کیتا ہے 3 بار نبی پاک فرماتے نے اللہم اللہم بالرفیق الاعلی یا بالرفیق الاعلی. او لوگو اج تہاڈا نبی اپنے اللہ رب دیاں ملاقاتاں اندر جا رہا ہے. او
پیاریو سونیو او میرے صحابہ تے میرے امتیو اج تہاڈا اچا رسول اپنے رب دیاں ملاقاتاں اندر جا رہا ہے تانوں اللہ مینوں تانوں بھی اللہ اپنی ملاقاتاں نصیب فرمائے اللہ سانو ساریاں نو موت تو بعد نبی سونے دا ساتھ نصیب فرمائے میرے پیغمبر اما فرماندیاں نے ہن دھیان نال گل سننا میں گل آخری کراں تے گل ختم کر دے گے میرے پیغمبر دی زوجہ محترمہ میری تیری ماں عائشہ صدیقہ کہہ دیو رضی اللہ تعالی عنہا اما فرماندیاں نے اینج گود میری ادھر سار نبی پاک دا پیا تے نبی پاک دی پشانی تے پسینے آ رہے نے نبی پاک علیہ السلام دا آخری وقت چلدا پیا وے موت دے لمحات تو سکرات چل رہے نے یاد رکھو چہرے تے پسینہ آنا مومن دی نشانی ہے تے میرے پیغمبر نال فرماندے نے لوگوں موت دیاں بڑیاں سختیاں ہوندیاں جے او میرے صحابہ موت دا لمحہ بڑا سخت جے او نبی ہے اللہ تو بعد جنوں اللہ نے دنیا اندر عظمت دیتی ہے اما فرمایا نبی پاک فرماندے نے ادھر میرے وال دیکھنا اللہ دے پیغمبر توجہ سونیو میرے وال میں گل اینڈ دی کرنا پیا دھیان میرے وال کرے آجے میرے آقا فرماندے نے عائشہ مینوں اٹھا کے بٹھا دیتا جائے اما فرماندیاں نے نبی پاک نو میں اٹھا کے بٹھا دیتا ہے اللہ دے نبی نہ بیٹھے نے نہ لیٹے نے تے میرے پیغمبر تیرا آسمان ناول کر کے کہی جا رہے نے اللہم بالرفیق الاعلی اما فرماندیاں نے آہستہ آہستہ دیکھنا میرے بل آہستہ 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 رویدہ نبی پاک دا ہاتھ مبارک سینے والا رہے ہے اما فرماندیاں نے پھر اچانک اللہ دے نبی دے جسم دا وزن میرے جسم تے آپ آئے جے میں جلدی نال دوڑ کے نبی پاک نو چار پئی تے لٹایا ہے جے میں غور نال ویکھیا تے مینوں پتہ لگ گیا کہ اج میرا سہاگ اجڑ گیا ہے اج پتہ مینوں لگ گیا کہ فاطمہ یتیم ہو گئی ہے میں دوڑ کے مسجد نبوی دے دروازے تے پہنچیاں صحابہ جنہاں نے نبی دی بیماری دا نام سن کے اپنے کام چھڑ دیتے نے اپنے کاروبار چھڑ دیتے نے او نبی پاک دے صحابہ جڑے آپ دے وضو دے قطرے زمین تے نہیں سن گرن دیندے اج میرے پیغمبر دی وفات دی خبر سن گے تے اونا صحابہ دے دلاں تے کی بیتن گیاں اوے سنیا اے عام بندہ نہیں جا رہا اے اللہ دے نبی دی دنیا تو رخصتی ہو رہی ہے میرے پیغمبر علیہ السلام اماں نو دیکھ کے صحابہ کہندے نہیں اماں عائشہ صدیقہ دسو نبی پاک دا کی حال ہے اماں روندیاں فرماندیاں نے او نبی دی خاطر اپنا تن من دن قربان کرن والے ہو اج تواڈے نبی فوت ہو گئے نے اج تواڈے پیغمبر دنیا چھڈ کے چلے گئے پورے مدینے اندر کہرام مچ گیا او بلال بانگا بلال جڑا میرے نبی دے سال لیندہ سی اج بلال نو بے ہوشی دے دورے پہ پیندے نے ابو بکر حضرت عمر نے سنیا تے حضرت ابو بکر نے سنیا دوڑ کے آئے پیغمبر دے ول آگے عائشہ صدیقہ دے خجرے دے اندر میرے پیغمبر تے یمنی چادر تے چادر نو پراں کر کے چہرے دا بوسا لیندے نے نال فرماندے نے اللہ دے نبی جی اللہ نے تہاڈی زندگی بھی پیاری بنائی سی اج موت بھی آئی ہے تے پیاری موت آئی ہے میرے پیغمبر دا ابو بکر تے عمر رضی اللہ تعالی اچھی کو رضی اللہ تعالی عنہ تلوار بار کٹ لیندے نے او کہندے نے اوے خبردار جن نے کیا اللہ دے نبی دنیا چھڑ کے چلے گئے میں عمر دی گردن اٹار دواں گا انہوں دنیا تو بھیج دواں گا تے حضرت بکر نو پتہ لگا حضرت سیدنا عمر فاروق نو ایتھوں کندھے تو
پکڑتے ہیں کہندے نے اوے عمر یار بیٹھ جا گل تے سن لے اللہ تے نبی تے واقعی دنیا تو چلے گئے نے حضرت ابوبکر آئے منبر تے کھڑے ہو گئے کہندے نے وما محمد الا رسول اے ایتاں دی تلاوت کیتی ہے ادھروں لوگوں میرے پیغمبر جدو دنیا تے تشریف لے آئے نے تے قدرتی روشنی پہ گئی ہے صحابہ کہندے نے دن 12 ربیع الاول دائے تے قدرتی نبی دی وفات دے دن قدرتی مدینے اندر خندیرہ چاہ گیا ہے ادھروں حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ نو یمن دی تبلیغ واسطے گئے تین دن انہاں نو خواب داریا او معاذ تیرا سونا نبی دنیا چھڑ گئے نے دوسرے دن بھی خواب آیا او معاذ تیرے نبی دنیا تو چلے گئے تو وہ دو کی تھی پھر ختم تیسرے دن بھی خواب آیا او معاذ تیرے نبی دنیا تو چلے گئے نے او لوگ کو ایک رب نے فرشتے دی ڈیوٹی لا کے انہیں آواز ماری ہے پوری دنیا پہ اللہ نے آواز پہنچا دیتی ہے اوے مسلمانوں آج تواڈے نبی فوت ہو گئے نے قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین بلال مدینہ چھڑ کے چلے گئے نے آخر جتھے نبی نہ کھومن میں کتھے رہنا ہے اور لوگ کوئی تو میرے نبی دے کفن دفن دا انتظام تے احترام کیتا جا رہا ہے میرے نبی دی بیٹی فاطمہ وہ جانتے ہو کہ فاطمہ اپنے بابا نال کتنا پیار کر دی ہوندی ہے نوکو تیاں اپنے ماپیاں تو فدا ہو جان والیاں میرا بیٹے اپنی جگہ تے لیکن تیاں دا پیار تے اپنی جگہ تے کہندی ہے ہائے لوگو میرے ابو محمد میں نو چھڑ گئے جے صلی اللہ علیہ وسلم اور لوگو میرے ابو میں نو چھوڑ کے تے جنت دے اندر ڈیرے لالے جے صلی اللہ علیہ وسلم اے میرے ابو جان فاطمہ دا تے دل ہی نہیں لگے گا ابو جی میں کی کروں گی ہائے ہائے لوگو جبریل وہی والے فرشتہ جڑا کدی میرے ابو تے قرآن دیاں تاں لے کے آندا سی او مدینے دے اندر او سارے انو میرے ابو دی وفات دا پتہ چل گیا اس وہی والے فرشتے نو کون دسے او جبریل جس تو میرے ابو محمد تے قرآن لے کے آندا سی میرے ابو اج فوت ہو گئے نے صلی اللہ علیہ وسلم ہاں پھر جا قیامت دیاں دیواراں تک جبریل ہن کسے اتے وہی لے کے نہیں آئے گا اور لوگوں فاطمہ دیاں گلاں نے صحابہ نو روا کے رکھ دیتا ہے حضرت سیدنا ابو بکر عمر رضی اللہ تعالی ہن جناب اختلاف پیدا ہو گیا اللہ دے نبی دے جسم تے کپڑے مبارک اتارے جان کے نہ اللہ دے پیغمبر نو غسل کیا کپڑیاں تو بغیر دیتا جائے یا کپڑیاں سمیت دے دیتا جائے قدرتی اچانک اللہ نے اپنے نبی دے صحابہ تے نیند تاری کر دیتی ہے اللہ نے الہام کر دیتا ہے اوے خبردار ابو بکر میرے نبی دے کپڑے نہ اتارے آجے اوے خبردار میرے نبی دے کپڑے نہیں اتارنے انہاں کپڑیاں دے اتے ہی کفن دے دینا میرے پیغمبر علیہ السلام نو اور لوگوں غسل دیتا جا رہا ہے حضرت علی کون علی میرے نبی دا پیارا علی غسل دین واسطے ہے کمب دے ہفتہ نال غسل صحابہ چاندے کنے دیتا ہے اور لوگوں نالے جن حضرت علی غسل دے رہنے نال فرمان دینے اللہ دے نبی جی تسی ساڑے کڑوں کی گئے جے کھاڑے کڑوں تے دنیا دا خزان نہیں لٹے آگے ہے آج ساڑے کڑوں دنیا دی دولت مک گئی ہے میرے پیغمبر نو غسل دین تو بعد اللہ دے نبی دا ہن اختلاف پہ گیا ہے کہ اللہ دے نبی دا جنازہ پڑھایا جائے کہ نہ میرے پیغمبر دی قبر پاک نو کتھے کھو دیا جائے ایک صحابی بولیا احمد اللہ دے پیغمبر دی میں زبان چو سنے آئے جتھے نبی فوت ہندہ قبر بھی ہوتے ہی بن دیئے میرے پیغمبر دی ان صحابہ دیاں ٹولیاں 10 ذات دی شکل اندر آ رہیاں نے میرے نبی تے درود پڑھ کے واپس جا رہیاں دسن دا مقصد کیے اور لوگ دنیا
دنیا دے اندر جے اللہ دے نبی نہیں رہتے سونیا میں تے تو رہنا، میں بھی نہیں رہنا تو بھی نہیں رہنا۔ رب دا واسطہ ہی چگلیاں چھڑ دے، غیبتاں چھڑ دے، اسی سارے قبراں دا مال بیٹھے ہاں۔ آؤ جاندے ہاں فقیر دا آخری پیغام سنو۔ ایک روز مومنوں تم مرنا ضرور ہے، پڑھتے رہو نماز یہ قول رسول ہے۔ میرے پیغمبر نے جاندیاں فرمایا کسے غلام تے ظلم نہیں کرنا تے نال نمازاں وچ میرے صحابہ کتائی بھی کرنی۔ ایک روز مومنوں تم مرنا ضرور ہے، او پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے۔ میں اللہ دی قسم اٹھا کے کہنا وا، اوے دنیا دی کسے کوٹ کریم اندر او حسن نہیں جڑا اللہ نے ٹوٹیاں دے وضو دے پانی اندر حسن رکھے ہے۔ او تیرے چہرے تے وضو دا پانی لگے گا، اللہ میرے تیرے چہرے نو حسن دے دے گا۔ ایک روز اللہ پانچ نمازی بنا دے، سارے آنو آمین کہہ دیو۔ میں پھر دعا کرنا الپائی عبدالنصیب صاحب ماشاءاللہ پروگرام کروا جائے، اللہ انہاں دے والد صاحب نو صحت عطا فرمائے، آمین کہہ دیو۔ ایک روز مومنوں تم مرنا ضرور ہے، اور پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے۔ جو پڑھتے نہیں نماز تو اپنا قصور ہے۔ بھائی ظفر کوئی جو پڑھتے نہیں نماز تو اپنا قصور ہے۔ اور جس روز تخت پہ بیٹھے گا کبریا، مارے شرم کے تمہیں آئے گی حیا، مارے شرم کے تم سر کو جھکاؤ گے۔ جنت تو کیا ملے گی جہنم میں جاؤ گے، جنت تو کیا ملے گی جہنم میں جاؤ گے۔ قال اللہ تعالی فرمایا کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون۔ اپنی موت دی تیاری کرو، اللہ کرے سانو بھی سمجھ آ جائے قرآن حدیث دی، اسی بھی باغی نہ پڑ گئے، کوئی زناکار تے بدکاری تو باز آ جائے، اپنی موت نو سمجھ دے، اپنا قبلہ درست کیجئے۔ میری دعا ہے کہ میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔